عزت ساری دی ساری کس دے اندر ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر ہے۔ اسی سمجھنے عزت ساڈی برادری دے اندر، ساڈے وڈیرا پن دے اندر، ساڈی چودراہٹ دے اندر پیسے نہیں۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ ایک موقع تے کھانے دا لقمہ نیچے گریا، تھلوں اٹھا کے کھا لیا۔ وہ جگہ وہ موقع ایسا سی کہ کافر سامنے بیکھ رہے سن تے حضرت حذیفہ مسلمانہ دے اس وقت دے سپہ سالار سن۔ حضرت حذیفہ مسلمانہ دے کمانڈر ان چیف سن، چیف آف آرمی سٹاف سن حضرت حذیفہ۔ کچھ لوگوں نے آکھیا حذیفہ سٹیٹس بھی ہوتا ہے کوئی بندے دا، لوگ کی کہیں گے کافر کہ مسلمانہ دی فوج دا سپہ سالار ہے تے تھلو لقمہ اٹھا کے کھا رہے ہیں، تھلو لقمہ چوک کے کھا لیا، تسا گر جو گیا سی چھڑ دینا سی۔ حضرت حذیفہ فرمان لگے کہ انہاں کافراں واسطے میں نبی دی سنت چھوڑ دیا، انہاں کافراں واسطے میں حضور دی سنت چھوڑ دیا۔ میرے بھائیو، یہ ساڑی تڑپ ہے، یہ ساڑا پیغام ہے، یہ ساڑا میسج ہے، آل الحدیث دا میسج ہے کہ سنت دی طرف آؤ، حضور دی اطاعت دی طرف آؤ، اور یہ دعا کریا کرو جس طرح قرآن مجید دی دوسری آیت میں پڑھی ہے، سورہ آل عمران اور اس سورت دی آیت نمبر 53۔ اللہ تعالیٰ دے کے ہاتھ اٹھا کے دعا کرنا کس چیز دی؟ کہ اے ساڑے رب اسا من لے، ربنا آمنا، اللہ اسا من لے، کی من لے؟ تینو رب من لے، تیرے نبی نو نبی من لے، تیرے نبی نو آخری رسول من لے۔ ربنا آمنا بما انزلتا، اور جو تسا اپنے رسول تے نازل کیتا ہے قرآن او بھی من لے، جو تسا اپنے رسول تے نازل کیتی حدیث بھی نازل ہوئی ہے۔ قرآن اللہ دا کلام ہے اور حدیث محمد رسول اللہ دا فرمان ہے۔ جس طرح قرآن اللہ دا کلام ہے اس طرح حدیث میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ قرآن دے اندر بھی شک نہیں ہے اور نبی پاک دی حدیث دے اندر بھی شک نہیں ہے۔ بعض لوگ گڑبڑ کردے نے ساڑے ملک دے اندر، یہ فتنے سارے ساڑے ملک دے اندر نے، برے صغیر دے اندر گڑبڑ کی کردے نے؟ او جی سنت کسی جگہ تے قرآن نال ٹکرا جاندی، لوگ آندے نے مغالطہ پایا ہے، قوم نو بے وقوف بنایا ہے۔ او جی سنت کسی جگہ تے قرآن نال ٹکرا جاندی، سنت قرآن نال نہیں ٹکراندی، کیونکہ قرآن اللہ دا کلام ہے اور حدیث نبی دا فرمان ہے۔ قرآن اللہ نے نازل کیتا ہے اور حدیث نبی پاک دی زبان دے وچوں نکلی ہوئی بات ہے، اور نبی پاک دی زبان دی گارنٹی اللہ نے دیتی، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ انہیں نہیں سمجھے تو اس طرح سمجھو کہ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات ایک نہیں ہے۔ اللہ دی ذات اور نبی پاک دی ذات ایک نہیں ہے۔ رب خالق ہے، نبی پاک مخلوق نہیں۔ رب رازق ہے، نبی پاک مرزوق نہیں۔ رب مالک ہے، نبی پاک مملوک نہیں۔ اللہ حاجت روا مشکل کشا ہے، ہر نبی نو مشکل آئیاں نے۔ اللہ تعالیٰ نو موت نہیں ہے، انبیاء تے موت ہے۔ اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات ایک، لیکن بات ایک ہے، میں دی دلیل قرآن جو دیواں، ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها فباذن اللہ۔ ایک جنگ دا ویلا ہے، مسلماناں تے کافراں دی جنگ ہون والی، درمیان دے اندر درخت آ گئے، نبی پاک علیہ السلام نے فرمایا کٹا دیو، درخت کاٹ دیتے جان۔ کافراں والوں شور بلند ہویا، کافر کہن لگے کہ دیکھو جنگ دے اصولاں دے اندر یہ بات لکھی ہوئی ہے درخت نہیں کٹنے آ، دیکھو نبیاں مسلماناں دے نبی نے درخت کٹوا دیتے نے آ۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموش نے۔ اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، درخت پہلے کٹے گئے نے، قرآن بعد دے اندر نازل ہویا ہے۔ اللہ نے فرمایا جو میرے نبی نے درخت کٹے نے اپنی مرضی نال نہیں کٹے، بلکہ میں اللہ دی مرضی نال۔ میں بات جڑی کیتی سی کہ اللہ اور اللہ دے رسول دی ذات ایک، لیکن بات اللہ اور اللہ دے رسول دی بات ایک ہے، ذات ایک نہیں ہے۔ لہذا
نبی پاک دی اطاعت ہوئے گی تو اللہ نماز قبول کرے گا. سنت دے مطابق تا رب نے آکھیا ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ. او لوگو اقامت دین نماز قائم کرنا، زکوٰۃ ادا کرنا. نال ہی میرے رب العالمین نے فرمایا ہے وَأَطِيعُوا الرَّسُولَ، اور محمد دی اطاعت کرو صلی اللہ علیہ وسلم. میرے رسول دی فرما برداری نماز دے اندر بھی، روزے دے اندر بھی، حج دے اندر بھی، زکوٰۃ دے اندر بھی، شادی دے اندر بھی، مرگ دے اندر بھی، بچے دی پیدائش تے بچی دی پیدائش دی اوپر، زندگی دے ہر معاملے دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تہاڈا مطاع بنایا ہے. مطاع تانوں مطیع ہوندا ہے اطاعت کرنے والا، مطاع ہوندا ہے جس دی اطاعت کیتی جائے. تے جتنے بھی انبیاء آئے نے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ. اے لوگو جتنے بھی میں رسول بھیجے نے اس واسطے بھیجے نے کہ میرے رسولاں دی اطاعت کیتی جائے. قیامت والے بندہ آکھے گا ہائے میں تے ایویں بلا دوستیاں دے اندر ماریا گیا، میں تے یاریاں دے اندر ماریا گیا، میں تے دوستیاں دے اندر. کی ہوئے گا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل. ہائے کاش میں انہاں وڈیاں نو نہ مندا، انہاں جبے والیاں نے، انہاں تریاں والیاں نے، انہاں پگاں والیاں نے، انہاں بڑے بڑے جبیاں تے کبیاں والیاں نے. فاضلونا السبیل، انہاں مینوں گمراہ کر دیتا، انہاں مینوں ذلیل کر دیتا. سال بعد میں جاندا سی بکرا چڑھا کے آنا، سال بعد میں جاندا سی داریاں دی بوری گٹو دے کے آنا، سال بعد میں جانا نذرانے دے کے آنا. میں تے انہاں نو سارا کوئی سمجھی رکھیا تے انہاں مینوں گمراہ کر دیتا. فَأَضَلُّونَ السَّبِيلَ، انہاں مینوں سیدھے راستے تو ہٹا دیتا. قیامت والے کہن گے کاش کہ اسی انہاں دے نال یاری نہ لائی ہوندی. لوگو اللہ دا شکر ادا کرو اس اللہ دی زمین دے اہل الحدیث بھی ہیں نے جڑے آندے نے لوگو کسے دی اطاعت واجب نہیں ہے تواڈے اوتے. آؤ لوگو میں ذرا تانوں این سمجھانا چاہنا ساڈے ملک دے اندر بڑے فرقے تے جماعتاں تے تنظیماں نے اور ہن گورنمنٹ نو بھی سر دی پئی ہوئی. ہاں جی ہن آندے نے بس سارے ختم کرو، ہن آندے نے تے اسی تے پہلے ہی آندے سی، اسی تے پہلے ہی آندی سی قرآن حدیث والا آ جاؤ سارے نو اکٹھا کر دیو. کس دی اتے؟ قرآن حدیث تے اسی تے پہلے ہی یہی دعوت دیندے سی لوگو. کس چیز دی دعوت؟ جس چیز دی دعوت میرے اللہ نے قرآن دے اندر دیتی ہے نا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. اے لوگو اللہ دی رسی نو مضبوطی نال. تو ہن مزہ افسوس اس گل دا ہے کہ ہر فرقہ یہ آیت پڑھدا ہے، وَاعْتَصِمُوا ہر فرقہ پڑھدا ہے. ہن بندہ عام جڑا ہے وہ کدھر جاوے؟ عام بندہ کدھر جاوے؟ بھئی پڑھ دے سارے قرآن دی آیت نے. لیکن گل اے وے اللہ سانو عقل دے وے، شعور دے وے. ہر دکان تے جانے نا ہر دکان والا آندا کپڑا میرے کول چنگا ہے، میرے کول برانڈ ہے، ورائٹی ہے. لیکن وہ بھاویں جتنا مرضی پٹدا رہے اسی پھر بھی اپنی چھان بین تے کرنے نا، اپنی تحقیق کرنے نا. ہر کوئی اپنا سودا ویچ رہا ہے لیکن تانوں بھی اللہ نے عقل دیتی ہے. کچھ ویکھو دیکھو اکھاں دے نال. اللہ نے اکھاں اس واسطے دتیاں نے دیکھن واسطے میرے اللہ نے کہ کیا قرآن دی آیت پڑھن تو بعد وہ معنی بھی وہی کرتا ہے جو قرآن دا معنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے. اگر امام الانبیاء والا ترجمہ نہیں معنی نہیں ہے تو سمجھو گمراہ ہے اور گمراہ کر رہے ہے. ایتھے گڑبڑ لوگاں نو دھوکھا ہوندا ہے. اہل الحدیث وہی ترجمہ کرتا ہے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تاں میرے نبی نے فرمایا نا کہ میں جدو جا رہا تے پیچھے بڑے فتنے آن گے، بڑیاں آندیاں تے جھکڑ تے طوفان آن گے، لیکن اے میرے صحابہ مضبوط رہنا. کہ دے نال؟ چمٹیا رہنا، قرآن اور حدیث دے نال چمٹیا رہنا، قرآن اور حدیث دے نال جڑیا رہنا. گمراہ نہیں ہوگے. میں گارنٹی دینا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن اور حدیث نال جڑے رہو گے گمراہ نہیں ہوگے. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دور سی ادو کہ دی اطاعت فرما برداری کیتی جاندی سی؟
جدو دنیا دے اندر کوئی امام نہیں سی، ایکو ہی امام سن، کون؟ محمد رسول اللہ۔ جدو دنیا دے اندر کوئی امام پیدا ہی نہیں ہویا سی، اللہ نے تے اپنے سارے نبیوں نو آکھیا ہے کہ میرے نبیو تہاڈی موجودگی دے اندر جے میرا نبی آخری آ جائے محمد رسول اللہ تے تہاڈی نبوت دا سکہ چل سکدا۔ جے نبیاں دی نبوت دا سکہ نہیں چل سکدا تے اماماں دی امامت چل سکدی، پیراں دی پیری چل سکدی؟ کچھ بھی نہیں چل سکدا۔ جدو امام الانبیاء آ گئے تو پوری دنیا تے چھا گئے۔ رب نے اعلان کر دیتا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس۔ میرا نبی پوری انسانیت واسطے کافی ہے، میرا نبی پوری انسانیت واسطے کافی ہے۔ محبت دیکھو لوگوں، میں کیویں تانوں سمجھاواں کہ نماز پڑھنی ہے لیکن سنت دے مطابق پڑھنی ہے۔ جے سنت دے مطابق نماز نہیں ہے، نبی پاک دے طریقے دے مطابق وضو نہیں ہے، نبی پاک دے طریقے دے مطابق صف نہیں ہے، نبی پاک دے طریقے دے مطابق غسل نہیں ہے، نبی پاک دی سنت دے مطابق جے طہارت نہیں ہے، لباس نہیں ہے، لوگوں من لو یقین کر لو، محنت دا اللہ دے ہاں اجر نہیں ہے، اللہ دے ہاں اجر محمد دی اطاعت دا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سنت دے اتے مر مٹن والے، اتنی سنت دی غیرت رکھن والے، اسی برادری دی غیرت رکھنے ہیں، خاندان دی غیرت، خاندان دی عصبیت، سنت دی غیرت کتنی ہوئے۔ حضرت عبداللہ بن مغفل رضی اللہ عنہ میرے نبی پاک دے صحابی نے، حضرت عبداللہ بن مغفل دا بتیجہ ہے، چھوٹا جہا بتیجا ایک دن بیٹھا ہے تے بیٹھے اس بتیجے نے بچیاں والی حرکت کیتی ہے۔ کیڑی بچیاں والی حرکت؟ ایک چھوٹا جہا کنکر زمین تو اٹھایا ہے حضرت عبداللہ دے بتیجے نے اور کنکر اپنے ناخن دے اوپر رکھیا ہے، ناخن تے کنکر رکھ کے تے اس طرح کر کے، بچگانہ حرکت ہے نا، بعض دفعہ کوئی چیز اٹھا کے تے کسی والے اس طرح پھینک دینی، معمولی جی بات ہے، ساڈے نزدیک ہے معمولی جی بات ہے۔ اللہ اکبر، سنت دی غیرت۔ حضرت عبداللہ بن مغفل رضی اللہ عنہ، میں دعا کرنا وا اللہ کریم سانو بھی نبی پاک دے صحابہ جیسی سنت دی غیرت نصیب فرمائے۔ یہ غیرت جنت دے اندر لے جائے گی انشاءاللہ، کہو اے جنت دے اندر نبی دا ساتھ دے دے گی، نبی پاک دی رفاقت عطا کر دے گی۔ لوگو حضرت عبداللہ اپنے بتیجے نو آندے نے، او میرے بتیجے کم نہ کر، جڑا تو این کر کے پتھر پھینک رہے ہیں، ایک کام کرن تو میرے سونے محمد نے منع فرمایا ہے صلی اللہ، میرے نبی نے منع فرمایا ہے کام نہ کر۔ بتیجا باز نہیں آیا، حضرت عبداللہ بن مغفل نو غصہ آیا، آپ نے جناب ایک زور دا مکہ اپنے بتیجے دے سینے تے مارے ہیں تے نال کی آندے نے، او بتیجے میں زندگی دے اندر کدی تیرے نال کلام نہیں کران گا، میں تینوں نبی دی حدیث سنائی ہے تے تو باز نہیں آیا، مینوں تے محبت ہے اپنے نبی دے نال، پاویں تو میرا خون ہے پر مینوں نبی پاک تو زیادہ تو پیارا نہیں ہے، پاویں تو میرا خون ہے، میرے برا دا پتر ہے، میرا بتیجا ہے، لیکن نبی دی سنت تو پیارا تو مینوں۔ کاش کہ انج دی سنت دی محبت ساڈے لوگاں دے دلاں دے اندر آ جائے۔ تانوں پتہ نہیں ہے لوگو، جنہاں نوں اج بھی نبی پاک دی محبت نصیب ہو جائے، اج دے دور دے اندر بھی ایسے لوگ اللہ دی زمین تے موجود نے، اللہ دی قسم ہے، جنہاں نوں خواب دے اندر کئی واری آقا دی زیارتاں ہو جاندیاں نے، لیکن یہ گل دسن والی نہیں ہوندی۔ نبی پاک نے منع فرمایا ہے، اج بھی اگر تسی چاہندے ہو نبی پاک دی رفاقت، نبی پاک دا ساتھ چاہندے ہو تو نمازاں انج پڑھو جویں میرے محمد نے پڑھیاں نے، شوق نال جویں مکان بنا دے ہو، شوق دے نال جویں بینک بیلنس بنا دے ہو، شوق دے نال جویں اولاداں نال محبت کر دے ہو، شوق دے نال جویں زمیناں تے جائیداداں بنا دے ہو، شوق دے نال جویں اولاد دے نال محبت کر دے ہو، ایویں شوق دے نال نماز بھی سکھ لو۔ کیوں؟ جائیداداں زمیناں مربے اتھے رہ جان گے تے نماز او چیز ہے جڑی تینوں میرے محمد نال ملا دے گی۔
ہر وہ چیز کٹ دیو نا جیڑی چیز تینوں نبی نالوں کٹ دیندی ہے اس چیز نو تو بھی کٹ کے رکھ دے ہر اس چیز نال محبت کرنا جیڑی محبت تینوں رسول نال ملا دے وے گیا ہن کوئی بھی ایسا مومن مسلمان نہیں ہے جیدی خواہش اے نہ ہوئے کہ میں آقا نو نہیں ملنا چاہندا تے میرے اللہ نے قرآن دے اندر یہ شرط لگا دیتی ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا جیڑا بھی دنیا نالوں کٹ کے میرے محمد دی اطاعت کرے گا میں محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت دی وجہ تو میں اللہ انہوں قیامت والے دن اپنے سونے محمد دے نال ملا دیواں گا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اوے لوگو اس تو بڑی رفاقت کیڑی ہو سکتی ہے اس تو بڑا ساتھ کیڑا ہو سکتا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری جس انسان دی زندگی دے اندر نہیں ہے اس تو بڑا نام مراد کوئی نہیں اس تو بڑا بد نصیب کوئی نہیں ہے اس تو بڑا دنیا دے اندر لوگو بد قسمت انسان کوئی نہیں ہے کہ جنہوں پتہ چل گیا ہے کہ نبی پاک دی سنت کی ہے جنہوں پتہ چل گیا نبی پاک دی حدیث کی ہے تو کی آخد ہے او جی مولوی جی حضرت جی کی کریے پھر ہون دنیا داری بھی تے رکھنے ہوں دی پتہ لگ نہیں جاندہ اتھے ایمان دا ایمان دا اتھے ہی پتہ چل نہیں جاندہ کہ کتنا ایک ایمان ہے برادری رکھنی محمد رسول اللہ دی سنت دی کوئی اہمیت نہیں نماز پڑھیے ضرور پڑھیے لیکن سنت دی غیرت دے اندر ایک انداز بھی ایسا تیری نماز دے اندر ہویا کہ جڑا نبی پاک دی سنت تو ثابت نہیں ہے تے اے نماز بھی تیرے واسطے جہنم ہوئے گی اللہ تعالیٰ نو تے اپنے نبی دیاں اداواں پسند نے نا اللہ نو دنیا دے طریقے نہیں پسند اللہ سبحانہ و تعالیٰ نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت پسند ہے قرآن مجید دے 30 پاریاں دے اندروں کوئی پارا ایسا نہیں ہے 30 پاریاں دے اندروں جس پارے دے اندر اللہ نے اپنے نبی دی اطاعت دا حکم نہیں دیتا اسی تدہی تے کہنے ہیں سارے امام سارے بزرگ سارے اولیاء انہاں دا ادب احترام کرو ضرور کرنا چاہیے کسی دی بے ادبی اور گستاخی نہیں کرنی چاہیے لیکن دین دے معاملے دے اندر اطاعت و فرما برداری اس ہستی دی ہونی چاہیے جس ہستی کو زندگی دے اندر کدی گناہ ہویا ہی نہیں کیوں جی ہاں کوئی ہے دنیا دا ایسا امام یا پیر جڑا ہے کہہ سکتا ہے کہ ساڈے کو زندگی چ گناہ نہیں ہویا کوئی ہے دنیا دا ایسا انسان جے دے کولوں گناہ ہو جاوے او دے پیچھے نہیں لگی دا ممکن ہے او دے کولوں خطا ہو گئی ہووے ہمیشہ اطاعت اس ہستی دی ہے جے دے کولوں گناہ نہیں ہے بلکہ سن میری محبت کی ہے میرا عقیدہ کی ہے میری جماعت دا عقیدہ کی ہے جماعت اہل حدیث دا پیغام کیے لوگو اسیاں نے سانو اللہ نے حکم دیتا ہے گناہ نہیں کرنا سانو اللہ نے آکھیا ہے گناہ نہیں کرنا گناہ دے قریب نہیں جانا لیکن میرے محمد دی شان ہے کہ اللہ نے گناہ نو آکھیا ہے کہ میرے محمد دے قریب نہیں جانا اللہ نے گناہ نو آکھیا ہے نبی دے قریب نہیں جانا ان سمجھاواں ایک بندہ ہے دے بارے میرے نبی پاک نے فرمایا انہوں قتل کر دینا جتھے بھی مل جاوے انہوں قتل کر دینا انہیں نبی پاک نو دکھ اتنا دیتا ہے انہیں نبی پاک نو اتنا دکھ دیتا ہے میرے محبوب نے فرمایا جتھے بھی تو انہوں مل جائے انہوں قتل کر دینا ہے مار دینا ہے اللہ دی مرضی اس بندے نو یہ خبرہ مل گئیاں کہ میرے تے قتل دا آرڈر نبی پاک نے دے دیتا ہے اے معافی منگن واسطے چھپتا چھپاندہ میرے نبی کول آندہ اللہ دے رسول معاف کر دے ہو اللہ دے نبی میرے کو غلطی ہو گئی میں نو معاف کر دے ہو محبوب میں نو معاف کر دے ہو امام الانبیاء علیہ السلام دا ایک صحابی کول کھڑا ہے تلوار کٹ دے آدھے اللہ دے رسول تو آکھیا نہیں سی قتل کرنا محبوب نے فرمایا ہون نہیں اے ادوں آکھیا سی تے محبوب نے فرمایا ادوں آکھیا سی ہون نہیں صحابیاں دا اللہ دے نبی جدوں آ گیا سی تسی اکھ دا اشارہ تے کر دیو اللہ دے نبی تسی اکھ دا اشارہ تے کر دیو میرے نبی نے فرمایا میں اللہ دا نبی ہاں میں محمد ہاں
میں اکھ دے اشارے کر کے بندے مرواندہ نہیں ہاں. میرے نبی دیاں اکھاں بھی پاک, میرے نبی دے ہاتھ بھی پاک, میرے نبی دی زبان بھی پاک, میرے نبی دے کن بھی پاک, میرے نبی دا لعاب بھی پاک, میرے نبی دا سونا جاگنا اٹھنا بیٹھنا کھانا پینا محبوب دا پاک. اوے لوگو ایسی ہستی والا سی تانوں بلانے ہاں. دنیا والے سارے بلاندے نے, کوئی کسے ہستی وال کسے بستی وال, اسی تانوں بلانے ہاں مکے وال مدینے وال حضور وال بلانے ہاں, محمد رسول اللہ وال بلانے ہاں. اسی اپنے مولویاں دی دعوت نہیں دیندے, ساڈے اندر بھی بڑے بڑے اللہ دے ولی گزرے نے, بڑے بڑے اللہ دے ولی گزرے نے. شیخ الاسلام ثناء اللہ مرتسری رحمہ اللہ, اللہ اکبر کبیرہ, ایسا اللہ دا ولی سی. ایک دفعہ نا آپریشن ڈاکٹر نے آکھیا آپریشن کرنا ہے, تے او اج کل تے انجیکشن آ گئے بے ہوش کرن والے. پہلے ایک میڈیسن او ہوندی سی اپنا دوائی کلوروفارم سنگا کے بندہ بے ہوش ہو جاتا. وہ ڈاکٹر آپریشن کرنے واسطے قریب آئے تو شیخ الاسلام نو کہنے لگے کہ اے تانوں سنگانی تے بے ہوش کرنا ہے. آپ فرمان لگے کہ نہیں, بے ہوش ہونا ایک نیند دی مانند ہے, بعد وچ بندہ ہوش وچ آ جاندا ہے. تے میں جدوں دی نبی پاک دی حدیث سنی ہے نا کہ جدوں ہی سونا ہے سورت ملک پڑھ کے سونا ہے, 30 آیتاں والی سورت ملک, جیڑا بندہ ہمیشہ رات نو سورت ملک پڑھ کے سوندا ہے, نبی پاک نے فرمایا اللہ انہوں قبر دے عذاب کو لو بچا لیندا ہے. شیخ فرمان لگے کہ میں نے سورت ملک پڑھ لین دے. وہ ڈاکٹر ہندو سی, مسلمان نہیں سی, انہوں نہیں پتا سی کہ سورت کنی لمبی ہے. 30 آیتاں نے سورت دیاں, سورت ملک دیاں 30 آیتاں نے. وہ ہندو ڈاکٹر کہندا پڑھ لو. حضرت صاحب نے سورت پڑھنی شروع کی تے سکون آرام آرام نال. ڈاکٹر لوگ تو پتا بڑا انہاں دی طبع نازک ہوندی ہے. وہ ڈاکٹر نے آکھیا وہ پتہ نہیں کوئی چھو منتر ہوئے گا, کوئی مک جانا ہونے, لیکن وہ تے لمبی سورت سی. ڈاکٹر نو حوصلہ نہ پیا, شیخ الاسلام پڑھ رہے نے, انہیں جلدی دے نال جا کے دوائی سنگا دیتی. وہ ہندو ڈاکٹر پتہ ہے کی آندا, میں حیران ہو گیا کہ میں دوائی سنگا دیتی, آپ دا پورا جسم سن ہو گیا ہے, میں آپریشن شروع کر دیتا ہے, لیکن حضرت صاحب دی زبان اس وقت تک چلتی رہی ہے جب تک سورت ملک مکمل نہیں ہوئی. ہاں جی, اساں تو کوئی جوبہ نہیں بنایا. شیخ الاسلام دی قبر سرگودے دے اندر ہے, انڈیا تو آئے نے, سرگودے دے اندر شیخ الاسلام ثناء اللہ مرتسری رحمہ اللہ دی قبر سرگودہ دے اندر آئے, انڈیا تو نے. اور کئی لوگ انہوں دی دعوت تے ہندو اور عیسائی اور سکھ مسلمان ہوئے نے, اللہ اکبر کبیرہ. لیکن آندے نے ولی اس تو بڑا اللہ دا ولی کیڑا ہو سکتا ہے, بتاؤ نا. لیکن اسی انہاں دی بھی دعوت نہیں دیندے, وہ بھی انسان سی, عالم سن, غلطی انہاں دے کولوں بھی ہو سکتی. اسی آنے اطاعت کرنی ہے تے صرف محمد رسول اللہ دی کرنی, فرما برداری کرنی تے صرف نبی پاک دی کرنی ہے. اطاعت و فرما برداری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے. ہر کم دے اندر نبی پاک دی اطاعت ہوئے گی تو اللہ دے ہاں عمل قبول ہوئے گا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, لوگو میں اللہ دا نبی ہاں, میں اللہ دا رسول ہاں. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے قرآن نے گواہیاں دیتیاں نے, لوگو وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. اکثر وہ لوگ نے جنہ میرے محمد نو پہچانیا نہیں. او بد نصیبو جنہ نے نبی پاک نو نہیں پہچانیا, جے اج موت آ جائے اللہ دی قسم ہے تیری قبر دے اندر ایک سوال میرے محمد دے بارے بھی ہونا ہے, امام دے بارے نہیں ہے, کسی اور پیغمبر دے بارے نہیں, کسی مولوی دے بارے نہیں, کسی پیر دے بارے نہیں ہے. تیری میری قبر دے اندر ایک سوال اللہ نے محمد رسول اللہ دے بارے بھی کرنا ہے. پہلا سوال من ربک, دوسرا سوال من نبیک, دوسرا سوال تیرا نبی کون ہے, تیرا رسول کون ہے, تیرا پیغمبر کون ہے. اتھے آکھی ہاں جی میں تے فلاں پیر دی بیعت ساں جی, میں تے او ایک کشتی والی ٹوپی آئی آج کل, ٹوپیاں دے رنگ ہی بدل گئے, پگڑیاں دے رنگ بدل گئے. نبی پاک دا امامہ سفید سی یا کالا سی, نبی پاک دا امامہ سفید پگڑی سی یا کالی پگڑی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دو ہی پگڑیاں پہنیاں, آج پگڑیاں دے رنگ ہی بدل گئے. پتہ نہیں لوگاں نے کی کچھ دین دے رنگ ہی بدل دیتے نے.
آل الحدیث پیغام دیندا ہے واقیموا الصلاۃ وآتوا الزکات وأطیعوا الرسول لعلکم ترحمون. نماز پڑھنی ہے نبی پاک دی سنت دے مطابق، اطاعت کرنی ہے نبی پاک دی، فرما برداری کرنی ہے دین دے ہر معاملے دے اندر. اللہ نے قبول ادوں کرنی ہے، اللہ سبحانہ و تعالیٰ نے ادوں قبول کرنی ہے. آئیے ایک اور حدیث تے غور فرمائیے. ایک بندہ نماز پڑھ رہا ہے، میرے نبی دا صحابی حضرت حذیفہ نو ویکھ رہے ہیں. حضرت حذیفہ نو ویکھ کے آندے نے کتنے عرصے تو یہ نماز پڑھ رہے ہیں؟ آندا ہے 40 سال تو میں انج نماز پڑھ رہے ہاں. حضرت حذیفہ نے ویکھیا نا تے پوچھیا تو جڑی یہ نماز پڑھدا پیا ہے کتنا عرصہ ہو گیا؟ آندا 40 سال ہو گئے. حضرت حذیفہ فرماندے نے جے اے نماز پڑھدیاں پڑھدیاں تینوں موت آ گئی تے تیری موت دین محمد تے نہیں آنی، کیونکہ اے نماز دا حشر، اے نماز دا جڑا تو کیتی کھڑا ہے، اے نماز میرے محمد والی نماز نہیں ہے. نماز بھی انج پڑھنی ہے جویں میرے محمد نے پڑھی ہے. کیسی بات کیتی حضرت حذیفہ نے. آپ فرماندے نے جی اگر اے نماز پڑھدیاں تینوں موت آ گئی تے میں حذیفہ آنا وا تیری موت دین اسلام تے نہیں ہونی. اسی آنے بھائی ٹھیک ہے جی جویں آندی پڑھ لینے، وضو صحیح نہیں، غسل ٹھیک نہیں، باقی معاملات دے بعد دے اندر نے پر رزق حلال دا ہے کہ نہیں، کپڑے حلال پیسے دے ہیں کہ نہیں، ہیرا پھیری گڑبڑ تے نہیں، کوئی ڈنڈی تے نہیں ماری، وہ گلاں تے بعد دیاں نے. اگر نبی پاک دی سنت دے مطابق تیری ایک رکعت نہیں ہے، تیرا کھڑا ہونا نہیں ہے، تیرا قیام نہیں ہے، تیرے ہاتھ بننے سنت دے مطابق نہیں، تیرے ہاتھ اٹھانے سنت دے مطابق نہیں، تیرا رکوع سنت دے مطابق نہیں، تیرا سجدہ سنت دے مطابق نہیں، رکوع تے سجدے دی تسبیحات سنت دے مطابق نہیں، پھر بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقہ تیرے کول نہیں. گل تے ساری اطاعت دی ہے، گل تے ساری دی ساری اطاعت دی ہے، اور گل ہی کوئی نہیں. بعد از خدائے تو بزرگ قصہ ہے مختصر، اس تو بڑی ہستی کائنات دے اندر ہے ہی کوئی نہ. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت ساڈے تے لازم اور فرض ہے، فرض. بعض لوگ پتہ کی آندے او جی سنت ہے مولوی جی کی گل ہے، سنت چھڑ بھی دئیے تے کی ہوندا ہے. ہن میں انہوں آنا ٹھیک ہے نکاح بھی تے سنت ہے نا، نکاح بھی گل سمجھ رہے جی ذرا، نکاح کی ہے تو لئی پھرو نکاح تو بغیر بھی سنت ہی ہے نا. کیوں جی ایدہ بھی ٹھیک ہے؟ کیسے عجیب لوگ نے جی سنت ہی ہے. بھائی نکاح سنت ہے. اسے بچی نو جے نکاح تو پہلے تو دیکھے گا اکھ بھر کے تے گناہ ہوئے گا، تے نکاح تو پھلے بعد جتھے مرضی پھردا رہو، کوئی پوچھن والا نہیں. جی میری بیوی ہے، میرا نکاح ہویا ہے. کس چیز نے ایک لمحے دے اندر حرام تو حلال کر دیتا ہے؟ دنیا دی کوئی ایسی چیز ہے؟ یہ میرے نبی دی سنت ہے نا. ایک باپ اپنی بیٹی دے بارے مطمئن ہو جاندا ہے، ایک ویر اپنی بیٹی بہن دے بارے مطمئن ہو جاندا ہے. سنت ایسی چیز ہے جڑی دفاع کر دی ہے، سنت ایسی چیز ہے جڑی انسان نو اطمینان دیندی ہے، سنت ایسی چیز ہے جڑی انسان نو سکون دیندی ہے. سنت نبی پاک دی ایسی چیز ہے، اطاعت و فرما برداری ایسی چیز ہے. آؤ لوگو ذرا میں تانوں دستا جاواں، اپنی بات نو سمیٹن دی کوشش کر رہے ہاں. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، انصاری صحابی ہے. انصار مدینے دے رہن والے انہوں کہا جاندہ ہے جڑے مکیوں ہجرت کر کے مہاجر آئے ہیں. انہاں انصار نے، مدینہ دے انصار نے انہاں مہاجرانوں پناہ دیتی، انہاں مہاجرانوں اپنیاں رشتہ داریاں شامل کیتا. مدینے دے انصاراں دے وچوں ایک غریب انصاری میرے نبی دا صحابی ہے. غریب صحابی دی ایک بیٹی ہے. نبی پاک نو ایک دن جا کے آندا اللہ دے رسول میری بیٹی دا کدے رشتہ ہی کروا چھڈو. سبحان اللہ، کتنی قربت تے محبت ہے سی صحابہ دی نبی پاک نال. حضور میری بیٹی دا رشتہ کروا چھڈو. نبی پاک نے ایک دن ایک صحابی نو بھیج دیتا کہ جا چلا جا فلاں انصاری دے سار گھر. انہوں آکھ میں نو نبی پاک نے بھیجے ہیں، تسا نبی پاک نو آکھیا سی بیٹی دے رشتے دے بارے، تے مینو اللہ نے تے رسول نے بھیجے ہیں، مینو حضور نے بھیجے ہیں اپنی بیٹی دا رشتہ تے نکاح میرے نال کر دیو. اللہ اکبر، یار کتنا پیارا زمانہ ہے. اس انصاری نے دروازہ کھولیا، ملیا، اس صحابی نے گل سنائی. وہ صحابی تے ایک دفعہ بندے دے اوتے سکتا تاری ہو جاندا ہے کہ دماد خود چل کے آیا کھڑا ہے. ہون والا دماد آج دے دور دے اندر تے کوئی کنسیپٹ نہیں. کیوں جی؟
اج دے سی رسਮਾਂ ہی جناب اودا من مرضی نال ڈیٹ مارن دے پتہ نہیں بغیرتیاں کی مرضی کردے پھرن. ہن جی میں اس بازار نہیں جانا, اس بازار میری منگنی ہوئی ہو, اداں ہی ہوندا نا ساڈے معاشرے. اس پنڈ نہیں جانا میری منگنی ہوئی ہو. کیوں بھائی؟ حضور خود بھیج رہے ہیں بجا وہ کولو جا کے رشتہ لے لیں. کتنا سادہ زمانہ ہے. اصل نکاح نو مشکل کر دیتا ہے تے بدکاری نو آسان کر دیتا ہے. یہ بدکاری تاں ہی پھیلی ہے نا. سنت دی طرف آؤ, یہ سنت سارے بوجھ اتار دیں دی. صحابی تے سکتہ تاری ہو گیا. اللہ اکبر کبیرہ. وہ صحابی جا کے آندا ہے اندر, میں اپنی بیوی نال مشورہ کردا ہوں. بیوی کول گیا تے بیوی نو آندا وا حضور نو آکھیا سی نکاح دے بارے تے حضور نے ایک بندہ بھیج دیتا ہے, لگدا غریب جہا ماڑا جہا صحابی ہے. تے بیوی آدھی بجا نبی پاک کولو جا کے معافی مانگ لے. حضور نو آکھ بھئی ٹھیک ہے آقا علیہ السلام اساں تانوں رشتے دا آکھیا سی پر ساڈی دھی ہے, انج بھی نہیں آکھیا سی وہ تسی. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. تے وہ عورت کی آندی ہے جڑی بچی دا نکاح ہونا ہے, جڑی بچی دا نکاح ہونا ہے وہ بچی سن رہی ہیں. جس بچی دا نکاح ہونا ہے وہ بچی سن رہی ہیں. وہ بچی آندی او ابا جان او امی جان میں تہاڈی بچیاں تے بچیاں دا کم بولنا نہیں ہوندا, دھیاں دا کم خاموش رہنا ہوندا ہے, بچیاں دا کم بولنا نہیں ہوندا. لیکن میری ایک گل سن لو, اللہ دا واسطہ جے جینوں میرے حضور نے بھیجے اینوں واپس نہ موڑیا جے. جینوں میرے نبی نے بھوجے اینوں واپس نہ موڑیا جے, اینوں واپس نہ موڑیا جے, اینوں واپس نہ کریا جے. میں کیڈی خوش نصیب دلہنا جے واسطے دلہا میرے محمد نے پسند کیتا ہے. اللہ نو تے سونے نبی دیاں اداواں پسند نے, اللہ نو تے نبی پاک دیاں سنتاں پسند نے, تے اہل حدیثاں نو بھی نبی پاک دیاں سنتاں پسند نے. تاں ہی تے اسی آنے اوئے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں, جے دے نا دیاں قسماں رب چاوے, جے دی انگلیاں چن نو چیر دیاں. اسی دعوت دینے لوگوں نماز پڑھنی ہے تے نبی پاک دی سنت دے مطابق پڑھنی ہے. اللہ نو حضور دیاں اداواں پسند نے, اللہ نو نبی دے طریقے پسند نے, اللہ نو محبوب دیاں سنتاں پسند نے. تیریاں 100 رکعتاں پسند نہیں ہیں, تیری فجر زور اثر مغرب عشاء تہجد اشراق نوافل پسند نہیں نے, اللہ نو نبی دی سنت پسند ہے. تاہی تے جامع ترمذی دے اندر حدیث ہے, نبی پاک نے فرمایا جیڑا بندہ وضو کر کے سنت دے مطابق صرف 2 رکعتاں پڑھدا ہے, میرے نبی پاک نے فرمایا وضو کر کے سنت دے مطابق صرف 2 رکعتاں سنت دے مطابق پڑھ لیندا ہے, نبی پاک نے فرمایا اللہ دے اوتے جنت واجب کر دیندے نے. بہت ساری حدیثاں نے, دن سردیاں دے آ گئے نے, تے ہن چنگی گل نہیں ہے کہ میں تہاڈے نال کھپدا رہواں. تہاڈے واسطے بھی چنگی گل نہیں تے چنگی میرے واسطے بھی نہیں. بہتر یہ ہے کہ ٹائم نال کام شروع کیتا کریے تے ٹائم نال مکایا کریے. کیوں جی ہن 1 گھنٹے بعد شروع ہو جانی ہے, اپنا 2:45 ہو گئے, 2:45 بجے اثر ٹائم شروع ہو جانا. اس واسطے اللہ کو دعا ہے جو سنیا میں بھی اتنا سفر کر کے آنا, میری خواہش ہوندی کہ تو 2-4 گلاں تانوں قیمتی سنا دیاں. اللہ مینوں بھی عمل دی توفیق دے, تانوں بھی. موضوع سی کہ نماز پڑھنی تے سنت دے مطابق پڑھنی. اج میں صرف تہاڈے سامنے تمہید دسی کہ اللہ نو ادا پسند ہے نبی دا طریقہ. اگلے جمعے انشاءاللہ نماز شروع کریں گے وضو طہارت تو. وضو کیویں کرنا ہے, طہارت کیویں کرنی, غسل کیویں کرنا ہے, پھر تکبیر تحریمہ, پھر ہاتھ کس طرح بننے, پھر ثنا, دعائے استفتاح, پھر سورۃ الفاتحہ, پھر بالترتیب انشاءاللہ کوشش کریں گے. جی اللہ کیتا ایک جمعے چ مک گیا, نہیں تو جی تساں کوئی دیسی مرغا پکا لیا تو پھر رات رہ جاواں گے, پھر پوری نماز تانوں ساتھ نو سنا لاں گے. ویسے الحمدللہ اللہ سبحانہ و تعالیٰ میرے میزباناں نو دن دگنی برکت ترقی عطا فرمائے. اللہ رب العالمین مال جان عزت دے اندر تواڈے سب دے برکت عطا فرمائے, اور سانو نبی پاک دی سنت نال اللہ جوڑ دے. اس طرح جڑ جائیے فاستمسک بالذی اوحی الیک انک علی صراط مستقیم. جڑا وحی الہی نال جڑ جائے نا, اللہ دی قسم ہے اللہ اس نو نبی پاک نال ملا دیندا. اقول قولی ھذا.